محمد برگاہ حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں سونے محمد برگاہ حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے اور جگت باہر آیا رب دا حبیب آیا دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا جگت باہر آیا رب دا حبیب آیا دکھیاں بیمارا لئیو کے طبیب آیا اے دنیا شانا والا آنا ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں اور روندے ہساون والا اجڑے وساون والا دائی حلیمہ دیو باغ جگاون والا سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں ہاں رب نو مناون والا جی رب نو مناون والا ایڈا جیدار کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں سونا نورانی مکھڑا چن شرمام دا انگلی ہلاوے تے چن دو ٹکڑے ہو جام دا سونے محمد ورگا حسن و جمال